هل من ناصر ينصرنا هل من ناصر ينصرنا هل من ناصر ينصرنا يا حسين يا حسين يا حسين. سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد صراط الذين انعمت عليهم. قل هو الله احد الله الصمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. دعاء خداوند منان ذکر پاک و ثواب جن جن مومنین نے کار خیر دے وچ حصہ لایا بالخصوص سید الطاف حسین شرازی صاحب دے جملہ مرحومین دے نام اعمال درج فرما اللہ انہاں دے درجات بلند فرما جنت فردوس سے شان مقام عطا فرما آل محمد صدقہ انہاں دی قبر دی منازل آسان فرما میرا اللہ کا حسین دی پاک امہ دی شفاعت نصیب فرما جتنے بھی حاضر ہیں میرا اللہ انہاں دی حاجات شرعیہ پوری فرما مومنین دے مال و رزق وچ وسعت عطا فرما بالخصوص میرا اللہ سید زادہ دے شرازی صاحب دے مال و رزق وچ وسعت عطا فرما میرا اللہ پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما مصائب و آلام تو محفوظ فرما میرا اللہ جتنے بھی حاضر ہیں تمام دی حاجات پوری فرما اپنی دعاؤں دی قبولیت واسطے صلوات پڑھو. اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے اچھی صلوات پڑھو. کافی سارے حضرات تشریف فرماؤ کوشش کرو اچھی صلوات پڑھو. حضرت موسیٰ دی قوم دے عذاب آیا آج کی تھی میرا اللہ انہاں تے عذاب کیوں بھیجی آواز قدرت تھی موسیٰ انہاں محمد و آل محمد تے صلوات پڑھنے دی سستی کی تھی بلند صلوات پڑھو محمد و آل. عزاداری و عزاداران دے تحفظ واسطے بلند صلوات پڑھو محمد. وارث زمانہ دے جلد ظہور واسطے اچھی صلوات پڑھو محمد. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الحمد للہ الذي نور قلوبنا بولاية آل محمد صلوات الحمد للہ الذي نور قلوبنا بمصائب الحسين صلوات صلاة والسلام على السيدة الجليلة المخدومة زكية مرضية صديقة كبرى عالمة غير مرضية المعصومة المظلومة المحرومة كاميرا
بی آدی میں کفلا بین سارا دے جناب سیدہ نو پر سرے آئے بیٹھے ہو دل چاند اس بی بی دے ایک جملہ سنا چھوڑا جی رو رو کیا دی کھڑی آئی میں کفلا بین میرے پاس آج لگ گئی عذاب شدید جیرے سجن دے بیٹھے ہو اللہ جانے تواری توجہ نہیں اے او بی بی اے جنہیں دروازے تے نبیان دا سلطان رک دا صاحب یادن پورے چی مہینے زہرات دروازے تے رسول رکوے انما یرید اللہ دی تلاوت کرے او بی بی اے رو رو کیا دی بیٹھی ای میں کفزا بین سارا دے تے آئے وین نبی دی دی دے میں اٹھنا سنگ دی میرے پاسے وچو آج لگ گئی ذرا بی بی یادی میں کو گین وان پیو دی کبار ہوتے تے ہاتھ ناپ کے میں اجڑی دے میں دس یاں آج ہو گیا ہے میرا محسن پتار شہید ایک جملہ اور آکھی ونیا جوانو بی بی اے جنہ آخری ویلا ای نبیوں دے سلطان بطول دے رانو تے رسول دا سر آئی قدیمی علادار بیٹھو بزرگ تشریف فرماؤ بطول دے رانو تے رسول دا سر دروازے تے دکل باب ہوئے آل نبی دروازہ کھولو میں دور دا مسافر دروازہ کھولو میں نبی کو ملنے بی بی آدیا واپس لالوائے میرا بابا بیمار ہے جوان و دو جیواری بات دکل باب ہوئے آل نبی دروازہ کھولو میں دور دا مسافر بی بی آدیا وانا لواپس والوائے میرا بابا بیمار ہے آرام پیا کریں دے جوان تری دفعہ دکل باب ہوئے آل نبی دروازہ کھولو میں دور دا مسافران جوان و زہرہ دے گرم گرم آنسو رسول دے چہرے دے جٹے تڑپ کے اٹھے نبیان دا سلطان زہرہ میرے جین دے کہیں روح رو کے فرمین یعنی بابا کوئی دروازے تے آیا کھڑے میں رکیں دیا رکدا نہیں اور جوانوں نبیوں دے سلطان دے داری رو دے رو دے داری ہن جوانان پوس گئی ہے رو کے فرمین یعنی بابا رو دے کیوں ہو فرمایا زارا رو دائی واسدے ہاں اللہ تیری او شام پڑھئیے تیرے دروازے تے او آیا کھڑے جنہ کہے نبی دے دروازے تے کدام نے رکیا چاہے کوئی نبی ہیں یا ولی ہیں لارا ہے تیرا دروازہ ہے جتا ملکہ موت جا بسم اللہ کرنا بسم اللہ میں آدھار دفعہ پڑھ رو کیا نظارہ والا تیری او عظمت پڑھئیے تیرے دروازے تے ملکہ الموت یا رستہ کھڑا مل دے رو کے فرمین زہرہ روندہ ہی واسدیاں آج تیرے دروازے تے جبرید رکوے دے ملکہ الموت رکوے دے لارا ہی کیوں دیوے لاسی جدہ رو دی راسے آدھی راسے بابا میرے دروازے تے فوج آ گئی ہے آدھی راسے بابا میں زخمی ہو گئی میرا پہلو زخمی اما بابا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ابنتی فاطمہ
سيدة النساء العالمين من الأولين والآخرين صلوات پھر بھی صلوات بلند آواز میں پڑھو محمد والے توجہ صاحبان دو چار جملے فضیلت ہے جناب سیدہ دسما چھوڑا سے خالق دی خلق کردہ مخلوق کی چون ان چاکھاں 18,000 عالم دی مخلوق چوں افضل ترین مخلوق دنا ہے انسان عالم دی جتنی بھی مخلوق اللہ نے بڑھائی ہے تمام مخلوقات چوں اشرف مخلوق افضل مخلوق دنا ہے انسان اور انسانیت دیا اللہ دو اکھیں بڑھائی ہیں اس اشرف اور افضل مخلوق دیا اللہ نے دو اکھیں بڑھائی ایک اکھ نو مرد آدھن دوسری اکھ نو مستور آدھن ایک اکھ نو مرد آدھن دوسری اکھ نو عورت آدھن توجہ تو ہے نا صاحبہ چلو ٹھیک ہے توجہ کیتی رکھو باقی تو اپنا مزاج ہے جی میں سن دے رہا ہوں میں تو پہلی دفعہ تو دا مہمان بن کے آیا سر ہلا چھڑے سو تو میں سمجھو ایسا میں میری گفتگو سمجھ آندی پئی ہے فرمایا اشرف اور افضل مخلوق اس انسان دی اللہ نے دو اکھیں بڑھائیں ایک اکھ نو مرد آدھن ایک اکھ نو عورت آدھن جی توجہ کی تھی بیٹھے ہو مزید وضاحت کر چھوڑا ایک اکھ یعنی مرد نو ایسا صنف قوی آتے ہیں عورت نو صنف نازک آکھا ویندے مرد نو صنف قوی آکھا ویندے عورت نو صنف نازک آکھا ویندے اور قرآن دی قسم ابتدا کل گھن کے انتہا تک علماء کل پوچھ گنا ہے ابتدا کل گھن کے انتہا تک صنف قوی دے ناز دنا علی صنف نازک دے ناز دنا فاطمۃ الزہرا توجہ ہے نا صاحبہ زیدی صاحب فرمیندے رہندے ہیں ہر بندے نو اللہ توفیق ہی نہیں دیتی جو محمد و آل محمد دے فضائل وچ بولے ہر زبان نہیں بولیں دی اوپر میں دران دین آپ کوثر نال دھلیاں ہوئیاں ہوں دی اور او زبانہ جیریاں فضیلت علیچ بولیں دی اینا دا ذکر سن کے دل خوش ہو جائے جی میں تیرے دوارے چہرے خوش ہوئے بیٹھے ہیں امام زین العابدین فرمین اللہم صلی اللہ چوتھا امام فرمین دے من واجدہ فی قلبنا بردہو بنا جدہ سارے فضائل سن کے تو آنے دل دوی ساری محبت دی ٹھنڈک محسوس ہوئے امام فرمیندر پھر اپنے گھر بن کے اپنی شریف ماں دا شکریہ ادا کی دکار آقا کرامہ تیری بڑی مہربانی جو تا ہے میرے ابے دے حق وچ خیانت نہیں کی تھی جو میں علی دا اقدار خوش نصیب ہو جو اللہ نے تو علی جیسا امام عطا فرمایا اس بی بی دا ذکر سنن آئے بیٹھے ہو کائنات عالم اچھ اللہ دی قسم جس دا کف زہرا دا کف علی دے بغیر کوئی نہیں علی دا کف زہرا دے بغیر کوئی نہیں توجہ ہے نا صاحبہ سارے گروہ نس موجود ہے پیغمبر فرما رہے ہیں لولا علی لما کان لفاطمہ تو کفن اگر کائنات عالم اچ علی نہ ہوندا میری فاطمہ دے مقابلے دا مرد ہی کوئی نہیں نہ نبی اچ نہ رسول اچ توجہ ہے صاحبہ ہون جڑا بندہ نہ بولے سی میں سمجھے سا قبرستان اچ بیٹھا پڑھدا قرآن دی قسم قرآن پڑھ کے دیکھ اپ نے جان لو قوامون علی النساء مرد حاکم عورت محکومہ اللہ دا قرآن فرما رہے مرد حاکم عورت محکومہ مرد حاکم عورت محکومہ
توجہ صاحبان علی حاکم زہرا محکومہ میں سو بندے خدا عقل دا علاج کر جس دی محکومہ دا مقابلہ اول العظم نبی نہیں کر سکتے اس دے حاکم دا مقابلہ بتاں دے پجاری کیویں کر سکتے نعرہ بڑا شرما شرما کے بیٹھے برندے شرم نہ کی تکرو علی وہ امام ہے کائنات عالم واحد علی وہ امام ہے جس کا نعرہ مارن شرمندگی محسوس نہیں ہو پیغمبر فرمائے میرے بھلا علی دا ذکر عبادت ہے نعرہ مارن دے نال ختم قرآن دا ثواب ہے توجہ صاحب کسی مکتب کسی فرقے کسی عالم دا امام دکھا جس دا امام مولود کعبہ ہوئے جس دی ولادت کعبے چ ہوئی ہو جی ہے کسی مذہب دا امام کسی مسلک دا امام قرآن دی قسم ہے آدم تو گن کے عیسیٰ تائیں صرف شیعہ دا امام علی ہے جس دے بارے 70 علماء اہل سنت نے لکھے ان علی ابن ابی طالب بولے دا فی جوف القعبہ سچا علی امام ہے جس دی ولادت کعبے دے عین مرکز چوک چ عین وسط چ کعبے دے چوک عین سینٹر جس دی ولادت ہوئی کسی مذہب فرقے دا امام قابت اپنے مقام تے کچی مسیح چی نہیں ہے جی جامع مسجد اپنے مقام تے کسی شہر دی جامع مسجد یا وڈی مسجد تا دور ہفتہ تا کسی چھوٹی جی مسجد جمع ہوئے کوئی ہے ایسا امام جی کائنات نظر دوڑا کوئی نبی ہے یا ولی ہے آج تک کوئی صرف مریم دے بارے ملدے حضرت عیسیٰ دے بارے جدا گئے بیت المقدس دے قریب ارشاد خداوندی ہوئے مریم اخرج جا مریم ہاں بیت العبادہ لا بیت الولادہ مریم بہر نکل جا یہ عبادت خانہ ہے سچا خانہ نہیں یہ عبادت خانہ ہے سچا خانہ مریم نو ہٹایا گیا عیسیٰ دی اما نو ہٹایا گیا علی دی اما نو بلایا گیا توجہ ہے جاگتے بیٹھے ہو عیسیٰ دی اما مریم نو ہٹا بطول بی بی آئی نیک طیب و طاہرہ بی بی بطول بی بی علی دی اما نو بلایا گیا عیسیٰ دی اما نو ہٹایا گیا مریم نو ہٹایا گیا علی دی اما نو بلایا گیا توجہ ہے آئی کعبے دے دروازے تے دیوارے کعبہ شک ہوئے پریشان نہیں ہوئی کعبے دے دروازہ بند ہی دیوارے کعبہ کوئی عام ماں ہونی تے در میں درے تتا جو کوئی عام ماں ہویا اے عام ماں نہیں ہے درے قرار دی ماں ہے تاریخ دیے دری نہیں گھبرائی نہیں البتہ اتنا ملتے جو حیراتی فاطمہ کے حرم میں کدھر سے جائیں دیوار کہہ رہی تھی کہ بی بی ادھر سے آئے اوروں کے لیے شرط ہے آئے تو در سے آئے لیکن جو اہل بیت ہیں چاہے جدھر سے اللہ نے تو وہ امام عطا کی اچھا کرا سوچے نہیں بھی علی کعبے کیوں آئے کرا سوچے نہیں علی دی ولادت کعبے کیوں ہوئی بہت ساری وجوہات ہیں ایک وجہ سے نہ پیغمبر فرمائے جدا ہی اپنی دھی دا رشتہ کرو بہن دا رشتہ کرو کف دا خیال رکھو ہم سری دا خیال برابری دا خیال رکھو یعنی کچھ اگر لڑکا ایم اے پاس ہے تو لڑکی کم از کم بی اے پاس ہونی چاہیے ایم اے گل ہے کہ نہیں ایم اے پاس لڑکے دے نال جو ان پڑھ جائے پرائمری فیل لڑکی دے نکاح کر دو گزارا ہو سکی بزرگ بیٹھے ہو متا کو بیاہ ہو ویندے سالے دور اچھ ہو گئے پہلے دور ہی جنہیں گزارا ہو گئے آج کل دے دور اچھ گزارا ہو کھائے جی لڑکی کم از کم کچھ نہ کچھ پڑھی ہی ہوئے 80 سال دے بڑھے دے نال 18 سال دی بچی دے نکاح کر چھوڑو یا لڑکی ہوئے 80 سال دی تے لڑکا ہوئے 18 سالاں دا شادی ہو کے پریشان بیٹھے ہو پتہ نہیں ایویں مزاج یا تو تہاڈا سنن دا جی کم از کم لڑکا اگر جوان ہے تو لڑکی نو بھی جوان ہونا چاہیے لڑکا پڑھا لکھا ہے تو لڑکی بھی پڑھی لکھی ہونی چاہیے
لڑکا وڈے گھر دے تے کم از کم لڑکی بھی گزارے والی ہوئے. غریب گھرانے دی اسی تے روز تانا دے دی تو تے تیرے نال تے شادی کوئی نہیں کرے دا. میری مہربانی سمجھ, میرا احسان سمجھ, میں تیرے نال شادی کیتی. روزانہ تانا ان پڑھ اسی تے روزانہ تانا گزارا مشکل. چلو جنہوں کو سمجھ نہیں, مثال چلے وہاں ایک بندے دی شادی ہو گئی, لڑکی ہے فارسی دی ایم اے, لڑکا جو دا پرائمری فیل. توجہ ہے, شادی ہو گئی کچھ دن والا دوسرا یا تیسرا دن ہے تے لڑکی پوچھا فارسی دی ایم اے, پوچھا میاں جی اے تو سر دیوان حافظ پڑھی ہوئی ہے. وہ سو دیکھو کیڑا پتا ہے بھی دیوان حافظ فارسی دی کو وڈی کتاب ہے. وہ سر کیا سر کئی دیوان حافظ دیکھ. توجہ ہے, اگلے دن اس فارسی دے ایک شعر پڑھا ہوا کہ میاں جی سمجھ آ گئی نے. ہو سکے ہاں سمجھ آ گئی ہے, دعا دی بھی دیر سارا گزارا نہیں. توجہ ایسا ایمان ہون پتہ لگے جو علی کیوں ہے کعبے, اللہ ارادہ کی تے مدد زندگی, کیونکہ علی دی شادی ہو رہی ہے کائنات دے سب تو بڑے گھر. اللہ فرمائے مت زندگی دے کسی موڑ تے علی چا زہرا چا کے یا علی میں تو ہاں جی رحمت للعالمین دے گھر تیاں. فرمایا میرے علی نے شرمندگی محسوس نہ ہوئے, علی بھی سر فخر نال اٹھا کے آکھے زہرا اگر تو رحمت للعالمین دے گھر چاہیے تو میں بھی وہ حاضر رب العالمین دے گھر چاہیے. توجہ ہے صاحب, علماء کرام دی آمد پر صلوات پڑھو. پھر بھی شروعات کرو, اللهم صل على محمد. ایک بلند شروعات پڑھو, علی اور زہرا دی شادی اسی مہینے چ بی بی دی ولادت پاک شہادت پاک, اور اس سلسلے دے وچ چونکہ پروگرام منعقد کیتا گیا. پیغمبر فرمایا بچی خوش نصیب ان امیت بیوی, خوش نصیب ان میری امت دے او میاں تے بیوی جنہاں دی پہلی اولاد بچی ہو. اسا پریشان ہوندے ہیں بچی جام پوے گھر چ, پتر جام پوے تو خوشیاں منیندے ہیں, دھی جام پوے تو پریشان ہوندے ہیں. لیکن پیغمبر فرما گئے خوش نصیب ان میری امت دے او میاں تے بیوی جنہاں دی پہلی اولاد بچی ہو. نبی فرمایا جس گھر چ ترے بچیاں پیدا ہو جنہاں اللہ اس گھر تے جنت واجب کر چھڑے. فرمایا پریشان نہ ہوئے کرو, بیٹا نعمت ہے بیٹی رحمت ہے, بیٹی اپنے پیو ماں واسطے رحمت بڑھ گئی. بیٹی پیدا ہو جائے نبی فرمایا رحمت, جوان ہو جائے شادی ہو جائے فرمایا اپنے شوہر دے ادھے ایمان دی محافظ. اور نبی فرمایا جدا یہ بچی ماں بڑھ جائے الجنت تحت الاقدام الامات, اسی ماں دے قدمت نو اللہ نے جنت رکھ. توجہ ہے صاحب, بچی پیدا ہو جائے والدین واسطے رحمت, والدین دے وسعت رزق دا ذریعہ, درازی عمر دا ذریعہ, گناہوں دی بخشش دا ذریعہ. فرمایا والدین واسطے رحمت بڑھ کے آ دیے. نبی فرمایا جدا ہوا بچی بیوی پڑھ ونے شوہر دے اد ایمان دی محافظ, جدا ماں پڑھ ونے پترا واسطے جنت, میں قربان ہو ونے زہرا تیری عزت و عظمت تو. جس بابے واسطے رحمت بڑھ کے آئی او بابا رحمت للعالمین, جس شوہر دے اد ایمان دی محافظ بڑھ کے آئی او شوہر کل ایمان, اور جنہ پترا واسطے جنت بڑھ کے آئی او پتر سید شباب اہل جنت. کائنات دے انسان دی جنت حسنین دے قدمات. توجہ ہے صاحب, کائنات دے انسان دی جنت حسنین دے قدمات, حسنین دی جنت زہرا دے قدمات, ماں دے قدمت لو نبی فرما گئے جنت ہے. سنی ہوئی ہے نا حدیث, لیکن کیا تورے کو میں پوچھ سکنا ایک سوال, کیا ہر ماں دے قدمت لو جنت ہے؟ توجہ ہے,
ماں دے قدمہ تلو جنت، کیا ہر ماں دے قدمہ تلو جنت ہے؟ حرام حلال دا پتا کوئی نہیں، قدمہ تلو جنت. وضو غسل دا پتا کوئی نہیں، قدمہ تلو جنت. سر تے دوپٹہ کوئی نہیں، قدمہ تلو جنت. روزانہ جے تے انڈیا دی ایک فلم دیکھ نہ دیکھے نیندر نہیں آتی، قدمہ تلو جنت. ناراض نہ ہو بیٹھے، 10 سال ہو گئے شادی کو، پیو ماں قرآن دیتے جہیز مسلح دیتے، مسلح دیوار نال ٹنگا کھڑے قرآن کھول کے پڑھائی نشی، قدمہ تلو جنت. روزانہ جے تے عطا اللہ عیسیٰ خیلوی دا ایک گانا نہ سنے، آرام نہیں آتا، سکون نہیں آتا، قدمہ تلو جنت. توجہ ہے صاحبان، قرآن دی قسم، ناراض نہ ہوئے، ہر ماں دے قدمہ تلو جنت نہیں، جنت یا زہرا دے قدمہ تلو ہے، یا حقیقی کنیز زہرا دے قدمہ تلو. اور جی حقیقت سن کے ناراض نہ ہو دے، اللہ دے نام تے دسو جیری ماں نہیں دے کول وال کٹا کے گھر وتا وے، اون دے قدمہ تلو جنت ہو سکتی ہے؟ جنت اس ماں دے قدمہ تلو ہے جیری حقیقی کنیز زہرا ہے، جیری زہرا دی سیرت چل دی ہے، جس نے پتا ہے کہ عورت دی زینت کیا ہے. پوچھا گیا جناب سیدہ کو، دساؤ مدینے دیا عورت آئیاں، بی بی دساؤ عورت دی زینت کیا ہے؟ فرمایا عورت دی زینت ہے اسے نہ کوئی محرم نہ دیکھے، نہ محرم نہ دیکھے، اور یہ کسی نامعلوم کو نہ دیکھے. جی عورت دی زینت ہے، کوئی نامعلوم اس نو نہ دیکھے. حدیث دے وچ جیڑی ماں جس مومنہ عورت دے سر دا ایک وال بازار جا رہی ہے، گلی تے جا رہی ہے، سڑک تے جا رہی ہے، گھر کول بہ رہی ہے، یا گھر دے وچ نامعلوم دیکھن والے تے ایک وال اگر سر دا نظر آ رہا ہے، فرمایا 70,000 ملائکہ اس تے لعنت کرے، اس عورت 70,000 ملائکہ لعنت کرے جن دے سر دا ہیک وال نظر آوے، تے جے سر تے کدا چادر کیتی نہ ہوئے. جی پوچھا گیا مدینے دی عورتاں، پوچھا بی بی تانوں زیور پسند نہیں؟ فرمایا پسند ہے. اچھا بی بی تانوں زیور پسند ہیں تے پھر پیندے کیوں نہ ہو سونا چاندی دے زیورات؟ فرمایا زیور پسند ہے لیکن سونا چاندی دے نہیں. میں کو جڑا زیور پسند ہے اس زیور دا نام ہے پردہ. اگر میری ماں بہن سن رہی ہیں، فرمایا جس زیور زہرا نو پسند ہے اس زیور دا نام ہے پردہ، حیا عفت. اگر کنیز زہرا ہے تو اس نے پردے نال محبت ہونی چاہیے، جی اس نو حیا نال محبت ہونی جی. بس اتنا کافی میرے محترم بزرگ عالم دین تشریف فرما ہے. رج کے فضائل و مصائب سیرت جناب سیدہ بیان کرے سر، حق بردائی سا کو سیکھنا چاہیے سیرت کیا ہے بی بی دی. کم از کم اس مہینے دے وچ اجر اشرا ہے، اجر ایام جا رہا ہے جناب سیدہ دی سیرت دے حوالے نال، ساری ماں بہن ہی کتاب لکھ چھوڑے نا، ہر گھر دے وچ ایک پڑھی لکھی ماں بہن باقیاں نو سناویں اجو جناب سیدہ دی عظمت، انہاں دی سیرت کیا ہے. بی بی فرما گئے گھر چک نبی نہ آیا جناب رسول خدا دے نال دروازے تے، فرمایا اندر لنگ آؤ. بی بی جلدی دے نال پردے دے اندر چلی گئی، کنیز آکھا بی بی اے صحابی تا نبی نہ ہے؟ فرمایا او نبی نہ ہے، میں تا نبی نہ نا. او نبی نہ ہے، میں تا نبی نہ نا. اور اس سیرت ہے جناب سیدہ دی جو جا نماز نہیں آتے، کون تو فی المدینت لمدت طویلہ، آدھے 15 یا 16 سال میں علی دے پڑوسی چریاں، علی دے گھارے چکنا کسی مستور دی آواز نہیں سنو، کسی مستور دی آواز علی دے گھارے چک. ایک بار مولا گھر تو بیر نکلے، صحابی اگے ودا قدمت ہاتھ رکھ کے دے مولا ایک سوال پوچھ دا، ذاتی جی سوال ہے، ناراض تو نہ ہو سو. فرمایا پوچھ. یا جماز نہیں آتے، مولا پوچھ دائے ہم تو علی وڈی بھی جناب زینب سلام اللہ علیہ اسی گھارے چرا دیا. علی دے چہرے تے جلال ہے، فرمایا جا یا تو کیوں پوچھ دے؟
فرمایا کون نہ پوچھتا ہی وہاں سے جو اتنی لمبا عرصہ جو میں تجھے پڑوس وچ رہیا کدا کسی مزدور دی آواز ناز نہیں سنی اس واسطے پوچھتا بی بی اتنی راندی ہے فرمایا تو کیویں سن سکدا زینب دی آواز تینوں پتہ نہیں اے اس ماں دی دھی ہے جن دا جنازہ آدھ رات تے لچھا بڑے عقیدے والے مومن تشریف فرماؤ بڑی تعریف سنی ہے تہاڈی بڑی عظمت دی مالک ہے زہرا ایڈی عظمت دی مالک ہی نہ جدائی گھر چاہیا تو نبی اندر سلطان اپنی مسند چھوڑ دے تعظیم واسطے میں کسی کتاب وچ نہیں پڑھا جو علی آندے ہوئے عظمت مالک ہے علی جو علی آندے ہوئے تو رسول تعظیم واسطے اٹھتا ہوئے لیکن قرآن کی قسم میں کتاب وچ مل دے جدائی زہرا آویا نا پیغمبر اسلام کھڑے ہوئے ہیں صرف کھڑے ہوتے ہیں نہیں وہ خبر بے جدائے گا زہرا دے ہتھا دبو سکے ہاتھ چمدے ہیں نو قدیمی عزادار اٹھی کے نہ پیغمبر زہرا دے ہتھا دبو سکے اندے ہیں میں کچھ دا اللہ دینا تدسا او ظالم مسلمان او ہاتھ کوئی تازیانہ دے قابل ہیں جے کو محمد چمدا او ہاتھ کوئی تازیانہ دے قابل ہیں جد وسدی آئی نا زہرا ہر دروازے تے آوے نا صحابی نعرے تکبیر بلند کرے نا خوش ہو ونجیا مدینے دی عورتاں کے مبارک بادی دے وے نا زہرا تیرا بابا جنگ جیت کے آئے تیرا شوہر علی جنگ جیت کے آئے خوش ہو ونجیا زہرا بابا جنگ جیت کے آئے او جوانو ایک ہو وقت ہی جد لوگ آندے ہیں وسدی زہرا مبارک دیندے ہیں خوش ہوندے ہیں قرآن دی قسم یادہ ہجری نبی بابا دنیا تو ٹرے اج نبی دنیا تو ٹرتا بتائی تھوڑے دین این گزرے جو زہرا دے متھے تے موت دی پٹی بدھی گئی سارا دین رویا مسلے تے بہ کے علماء دے کول پوچھ گئے نے میں تئی کتاباں دے وچ پڑھے جدائی مسلے تے باوے نے دعا منگیا 18 سال دی عمر رہی سر دیوال سفید ہو گیا کمر جھک گئی آئی تے ہر نماز دے بعد دعا منگ دی اللہم عجل وفاتی میرا اللہ زہرا دنیا تو تھا اجر قبول اللہ اللہ تیری عبادت قبول فرماوے کوشش کر دعا سوا وجن ایڈی زخمی ہے نا نبی دی دھی قدر کیتی کر دین دی او میری اماں بہنا نماز کو نہ بھلایا کر سیرت اہل بیت کو نہ بھلاویں سادات دیا قربانیاں کو نہ بھلاویں بڑا خرچ اس دین تے علی دیاں دیا سادات دی عزت کیتی کر سادات دی عزت بی بی آخری ویلے وصیت اج فرما گئے قیامت تک آوان علی میری نسل سادات نو سلام دیو نیک سید ہوئے ہوں دی عزت احترام کر بلکہ معصوم تو فرمائے سید گناہگار بھی ہے اس دی توہین نہ کر پھر بھی اس دی عزت کر اکرم اولادی صالحین للہ و تعالیین علی فرمائے دن اگر نیکے تو نیکیاں دی وجہ تو عزت کر گناہگار ہے تو پھر بھی عزت کر کیوں جو اس دی نسبت سادنا سادات دا بڑا خرچ ہوئی دین تے او جوانو زہرا اتنا دکھی ہے نہ باب دے بعد کتاب اندر وچ ملدے آپ پاسا نہیں اترا سکتے او میں منو آکھیا میرا پاسا اترا چھواں امام فرمیندے مقتل موسم دے وچ جملے پڑھے نا فرمیندن چھواں امام فرمیندے بابے دی شہادت دے بعد زہرا سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی مکمل مسائل میں نہیں پڑھنا دو چار جملے بیان کر رہے ہیں سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی ایڈی دکھی ہے زہرا اور جوانوں اللہ تو دی عبادت قبول فرماوے اللہ مختر عباس صاحب فرمائے دلانے ہیں جدہی مجلس ہوں دیئے نا اے شافی ہے روز جدا ہے بی بی اس طلق ہے قیامت اللہ تو دی تساری شفاعت کرے سی علامہ صاحب فرمائے دلانے جدہی مجلس ہوں دیئے نا مردان لے پاسوں علی تے حسین آ کھڑ دے مستورہ لے پاسوں زہرا تے زینب آ کھڑ دی ماں تے دی آ کھڑ دی جنہاں مجلس ختم ہو دیئے نہ دروازے تے کھڑ کے سلام کر کے آدھر بھلا ہونے اور میری دھیاں دے آدادار تو سا میری دھیاں نو اجڑتا تا نہیں دیٹھا
امید کر قیامت لدی جناب سیدہ توری شفاعت کرے سی دکھی دی یہ رسول دی اور جدہ ہی کوئی تکلیف آونی دکھ آونی مصیبت آونی واسطہ دیتا کر میرا اللہ تنو واسطہ جناب سیدہ دے شکستہ پہلو دا دکھے پاسے دا پا واسطہ دے کے دعا منگی کر ہر ویلے رو دیا تو رو نہ رو تیرا اپنا مقدر زہرا ہر ویلے رو ویا اتنا رو ویا جو دیواراں دے رنگ تبدیل ہو جانا زہرا رو دیا تو آسمان دے فرشتے رو دیا جنت دیا حور رو دیا درخت رو دیا مدینے دے لوگ منع کرنا ہے زہرا روون دا ٹائم مقرر کر آخری وقت ہی جوانو وصیتاں کیتیاں یا الہی یا علی میرے جنازے تے او نام ہے جنہ میرے پتراں تے دھیاں دا حق غصب کیتے یا علی میری قبر دے آویں قرآن سناویں یا علی میری جنازہ اد رات نچاویں یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے ہن پتراں نو سدا فرمایا ونجو میرے لال نانے دی قبر تے دعا مانگا تہاڈی ماں بی ماں جوان دوئے شہزادے نانے دی قبر تے آئے بیٹھے رو رو کے دعا بیٹھے مانگے لالا دعا منگڑا آئے ساری ماں بیمارے بدور پر دے نانے ان قبر نبیان دے سلطان دی حل گئی اسی رو کے آکھا اس نے بلونیو یتیم ہو گئے ما دنیا تو ٹر گئے دوئے شہزادے گارلے پاسے دوڑ دے اگر توجہ کیتی بیٹھے ایک جملہ ہو سنائی ونیا علامہ سائم چشتی ایلی سنت عالم دین یاد کلان روحن لالی جنہ زہران غسل لیوان لگے سب تو اچھا و دروں گا آدھے مدینہ سب تو اچھا روحن لالی ابن عباس آدھے آئلی انہیں سارا نواد کھڑے آوے اچھا روح زہرات بیڑا ہے یا علی اونا پوچھا کیوں پیرو دے وہ روکے فرمے نے بے عباس میں نے ایک ویلہ یاد آگئے فرمے دے جنہ میری تدارہ دی شادی ہوئی ہے نبیان دو سلطان میرا ہاتھ ناپ کے میں نے زہرہ دے کھول گن گیا ہے زہرہ دے ہاتھ ناپ کے میرے ہاتھ جنہی تاس میں کو اکھر دیا علی میرے پتر کوئی نہیں میری حکا دیئے یا علی میرے بعد میری امانہ سمجھے تیری امانت روک فمیدن ابن عباد فکا دا مسئلہ امانت ہی میں کی دی ونے ہوئے واپس کی دی ونے فرمیدن ابن عباد میں دروہ تک کون روے جیری امانت یا پسلیاں ترم گئی ہوئے فرمیدن جنہوں تاک دی دیوار دی درب کھا گئی ہوئے جنہوں پاک سیدہ دارد بسم اللہ کرا کوشش کرو جوانو آج نروسو اور کرن روز جناب سیدہ تو ہی تو بڑی مصیبت جملہ فرمے رجد موسن شہید ہو گیا ہوئے جا 18 سالہ دی عمر جند سر دیوار سفید ہو گئے اور جوانا دوے شہزاد گھر دے پاسے آئے تیرے میرے علاقے دا دستور رشتہ دار سرائے ویندن علامہ حسین بجالہ صاحب اپنے کتاب جملہ لکھے علی فرمے دینا وہ زہرات رشتہ دار اور زہرات یا آخری زیارت کر گھنو فرمے دن ہر کوئی آئے علی دے پتر یا نالی دیا دھیا یا یہ حسن بھی آئے آئے عباس بھی آئے آئے محمد انفیہ بھی آئے آئے زینب کلسوں بھی آئے فرمے دن حسین کربلا دا غریب دروازے دے کھڑ کے روندر ہی ہے فرمے دن حسین آم آدھی آخری زیارت نہ کرے سین روک فرمے دن بابا یاد کر مریم عیسیٰ کفن دے بندہ شریع آئی بابا اسے لے تیمی لرنا سانجے کمے تیمی کمہ سرے سی نہیں علام سیف فرمے درا دے نگو میرے جملے نہیں کہ زاکر دے جملے نہیں کہ عالم دے جملے نہیں خود کہ نو دامیر علی فرمے دے لکد واللہ انت وانت ومدت یدائیا زارا دے کفن دے بند خود گائے کفن چلو ہاتھ
باہر نکلین، آواز دیا میں کربلا دا غریب بچنا، آ میں پردیسی بچنا، میں تیرا دربان اجرکم اللہ. بس آخری جملہ، حسین مالی میت تو ایویں آئے ایویں چھیک تو پانی آدھے، علماء فرمائیں دے مالی میت نو ہاں نہ لائے کربلا دے غریب او چرن حسین، صرف حسین نہیں رلنا، زمین رلنی، آسمان رلنی، جنت دے فرشتے رلنے. او جوانو جبریل تاج لا کے آدا دا یا علی جلدی کر حسین نو ماں دے میت کو جدا کر. اللہ دی قسم علی آیا ہے بڑی محبت دے پیار دے نال، علی حسین نو ماں دے میت کو جدا کیتے، کہ ویلے بچڑے دا خبر سا چمیا، کہ ویلے شجر سار میں آسا مدینہ آئی میت دہرا دیا، یہ رونا دا حسین آئی چھوڑا ونا دا شریف بابا آئی. او پکی شاوردان دا غیور دا دار، تھوڑی دی دیر واسطے اپنا ذہن گھمن کربلا، لاش حسین دی ہے چار سالاں دی، سکینہ رون والی آئی شمر کمینہ چھڑاون لائے، اے کمینہ تماچے والے لائی، رو رو کے آ دی چاچا دی بابا ہی میرا مر گیا. اللہ اللہ.